صبح اٹھ کے جانوراں نو دانا پاؤ. پرندیاں لوگاں نے فوتگی تو بعد بھی قبراں دے اتنے پیالے رکھ دیتے ہیں اور جا کے قبراں دے اتنے دانے سٹ کے آندے نے کہ ساڈی میت نو عذاب نہ ہوئے. پرندے جانور دانا کھان اور او دی وجہ نال یاد رکھو بڑی قابل غور بات ہے، ذرا توجہ نال اس گل نو سماعت فرماؤ اور پھر اپنے گریبان دے اندر جھانکنا ہے. کیا ساڈے وچوں کوئی ایسا عمل تے نہیں کرتا؟ کیا اسی اس گناہ دے اندر مبتلا تے نہیں؟ سویرے اٹھ کے کوٹھے تے بھورے پانا بڑا ثواب دا کام ہے. جانوراں نو دانا پانا بڑا ثواب دا کام ہے. گرمی دے اندر جانوراں دی پیاس دا خیال کرنا بڑا ثواب دا کام ہے. لیکن مسلمانوں یاد رکھو دانیاں دا ثواب بھی انہوں ملے گا جنہیں کسے مسلمان دا حق نہیں کھادا ہوئے گا. حضرات محترم، پرندیاں نو پانی پلان دا ثواب بھی اس مسلمان نو ملے گا جنہیں کسے مسلمان دا حق نہیں کھادا ہوئے گا. پرندیاں نو پورے پان دا، آٹا پان دا، گندم پان دا ثواب بھی اس مسلمان نو ملے گا جنہیں کسے دا حق نہیں کھادا ہوئے گا. ایتھے کرمالے انج دے جی نے کہ 7-7 کلے بھیڑاں دی زمین کھا جاندے نے تے پھر کہندے نے کہ پرندیاں نو دانا پاؤ. جدو مر جاؤ قبر دے اتے ڈولے رکھ دیا جے تاکہ پرندے پانی پین، ثواب ملے. تے جیڑا بہن دا حق کھا کے تو ساری زندگی اس حق تے ڈاکا ماردا رہیا، بہن نو حق نہیں دیتا، ماں نو حق نہیں دیتا، باپ نو حق نہیں دیتا، او دا جواب کون دے گا؟ او دا جواب کون دے گا؟ کون اس دا جواب دے گا؟ وہ پرندیاں نو دانا پان نال کم بن جائے گا، کوٹھے دے اتے سکیاں روٹیاں پان نال کم بن جائے گا، فقیر نو 10 روپے دین نال کم بن جائے گا. اوتھے تو لکھاں نال کھادا، ایتھے تو 10 روپے دے کے کہہ رہا گناہ معاف ہو جان. نہیں، اے شریعت نے، قرآن نے، فرمان مصطفیٰ نے بیٹی نو مقام عطا کیتا ہے. اگر تیری بہن جائیداد دے وچوں 2 حصے تیرے، 1 حصہ اودا، اے حصہ انہوں دین دا حکم کسے مولوی نے نہیں دیتا، کسے پیر نے نہیں دیتا، کسے وقت دے مجدد نے نہیں دیتا، کسے وقت دے غوث نے نہیں دیتا، کسے وقت دے تحصیلدار نے نہیں دیتا، کسے وقت دے حاکم نے نہیں دیتا، کسے وقت دے چودھری دا آرڈر نہیں، بلکہ چلے بیٹیاں نو حق دینا اے اللہ دا قرآن ہے، مدینے والے دا فرمان ہے. اگر تو انہاں دا حق کھا رہے ہیں، پیا مدرسے بنوا، پیا مسجداں بنوا، جو مرضی کر لیا، لیکن انی دیر تک معافی نہیں ہوئے گی جنی دیر تک جدا تو حق کھادا تینوں وہ معاف نہیں کرے گا. اس واسطے مسلمانوں اس بات نو ذرا غور دے نال اور فکر دے نال سوچو، کیا ایسا عمل ساڈے وچ تے نہیں؟ کیا اسی انہاں لوگاں دی لسٹ دے اندر شامل